अस्सलाम वालेकुम व्यूअर्स, अगर आपको हमारी वीडियोस पसंद आती हैं तो प्लीज़ हमारी वीडियोस को लाइक करें, दोस्तों में शेयर करें और हमारे चैनल आज़ादारी टीवी उगाड़ा को सब्सक्राइब करें और साथ ही बेल आइकन को ज़रूर दबाएं ताकि हमारी लेटेस्ट वीडियोस आप तक पहुंचती रहें। کربلا دا نواب دسویرن پل خاکا چکے رولائے میں تیر تینو لگین چن ویرن زخم میرے جگت آئے کربلا دا نواب دسویرن کربلا دا نواب دسویر بال خاکا چکے رولائے نے کربلا دا نواب دسویر پل خاکا چکے رولائے نے کربلا دا نواب دسویر پل خاکا چکے رولائے کربلا دا نواب دسویر پل خاکا چکے رولائے تیر تینو لگین چن ویر زخم میرے جگر تے آئے نے کربلا دا نواب دسویر پل خاکا چکے رولائے نے کربلا دا نواب دسویر پل خاکا چکے رولائے نے افسوس دے ملے غازی اینا سوچا چکٹ گیا باوا جنبا کے دوشین شاپی جنبا کے دوشین شاپی دے آباد نبا بلا دا نواب دسویر پل خاکا
کرولانے کربلا دا نواب تصویر بال خاکا چ کرولانے جیت کو سے دی جاتے خنجر چلے دے رہے نبی دے بو سے دی جاتے خنجر چلے دے رہے قتل نماز کو کر کے قتل نماز کو کر کے خوشی منے دے رے نبی دے بوز دی جاتے خنجر چلے دے رے نبی دے بوز دی جاتے خنجر چلے دے رے خنجر حسین دگر نیشہ کی چلا ویرا نبی دی دھر ہے آسا بنا حکیم بانش مرکو مرد کرے دے رے نبی دی اے عسکری کے لال زمانے کے امام آجا اے عسکری کے لال زمانے کے امام آجا اے تیرے انتظار میں ہے تیرے انتظار میں تیرے غلام آجا یا امام الاجل یا امام الاجل یا امام الاجل یا امام الاجل اے عسکری کے لال زمانے کے امام راجا اے عسکری کے لال زمانے کے امام راجا اے عسکری کے لال زمانے کے امام راجا وہ بلا جنہ